سکھ مت دے 10ویں گرو گوبند سنگھ نے 30 مارچ 1699 نوں آنندپور صاحب دے وچ خالصہ پنتھ دی بنیاد رکھی۔ اس دن اوہناں نے پنج پیاریاں نوں امرت پان کروا کے خالصہ بنایا۔ مہاراجہ رنجیت سنگھ نے پنجاب بھر دے وچ پھیلی نیم خود مختار سکھ راجدھانیاں، اوہناں نوں منظم کر کے اک مستحکم تے منظم مرکزی حکومت دے طور تے قائم کیتا۔ رنجیت سنگھ نے لاہور شہر نوں فتح کر کے اوہنوں اک مرکزی سکھ سلطنت دا دارالحکومت بنایا۔ سکھاں تے ایسٹ انڈیا کمپنی نے جو جرمانہ عائد کیتا، سکھ اس جرمانے نوں ادا نہ کر سکے۔ ہرجانے دے عوض کشمیری جیہڑی ویلی ہے، اس ریاست نوں ایسٹ انڈیا کمپنی دے سپرد کر دتا گیا۔ گلاب سنگھ نے لاہور دربار دے اتے جیہڑا عائد جرمانہ سی، ایسٹ انڈیا کمپنی نوں ادا کر کے 16 مارچ 1946 وچ امرتسر معاہدے دے ذریعے کشمیر نوں ایسٹ انڈیا کمپنی توں واپس لے کے جموں کشمیر ریاست دی بنیاد رکھی۔ ادھا پنجاب پاکستان دا حصہ ہے تے باقی دا ادھا پنجاب بھارت دا حصہ ہے۔ اس بنیاد تے کل بھارت وی اوہناں زمیناں دے اتے بھارت دی ملکیت قرار دے سکدا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ تے شروع کردے ہاں ایہہ وی لاگ۔ خالصہ سکھ مت دے پیروکار دا اک اجتماعی وجود ہے۔ سکھ مت دے 10ویں گرو گوبند سنگھ نے 30 مارچ 1699 نوں آنندپور صاحب دے وچ خالصہ پنتھ دی بنیاد رکھی۔ اس دن اوہناں نے سب توں پہلے پنج پیاریاں نوں امرت پان کروا کے خالصہ بنایا۔ اس توں بعد ایہناں پنج پیاریاں دے ہتھاں وچ خود وی امرت پان کیتا۔ تاریخ دے وچ خالصہ سرکار توں مراد پنجاب دی سکھ حکومت ہے، جیہدے وچ سکھ جرنیل مہاراجہ رنجیت سنگھ نے پنجاب بھر دے وچ پھیلی نیم خود مختار سکھ راجدھانیاں، راجواڑے جیہڑے سی، اوہناں نوں منظم کر کے اک مستحکم تے منظم مرکزی حکومت دے طور تے قائم کیتا۔ جناب رنجیت سنگھ نے لاہور شہر نوں فتح کر کے اوہنوں اک مرکزی سکھ سلطنت دا دارالحکومت بنایا۔ تاریخ دے وچ مغلاں دے زوال توں بعد تے انگریزاں دے برصغیر تے قبضے توں پہلے پنجاب وچ قائم سکھ تنظیم مرکزی حکومت نوں سکھ سلطنت، خالصہ سرکار اور لاہور دربار دے نام تے یاد کیتا جاندا ہے۔ پنجاب دے وچ ایسی سکھ سلطنت دے قیام توں بعد رنجیت سنگھ نوں مہاراجہ دا خطاب دتا گیا۔ پنجاب سلطنت دے سکھاں دی متحدہ فوج نوں خالصہ فوج آکھیا جاندا ہے۔ حکومت نوں خالصہ سرکار آکھیا جاندا ہے اور سکھاں نے جو قوانین بنائے، اوہناں نوں خالصہ قوانین دا ناں دتا گیا۔ رنجیت سنگھ دی قیادت وچ خالصہ سرکار امرتسر تے لاہور وچ ابھر کے نہ صرف پنجاب بلکہ جیہڑے آسے پاسے دے علاقے سی، اوہناں دے وچ وی پھیلی، بلکہ سکھ گلگت بلتستان تک وی پہنچے اور اوتھے موجود جیہڑے بہت سارے راجواڑے سی، اوہناں نوں وی اپنا زیر نگیں بنا لیا۔ سکھ حکومت دے دوران سرکاری اراضی نوں سلطنت دے تمام حصیاں وچ خالصہ سرکار قرار دتا گیا سی اور ایہدا مطلب سی کہ ساری زمیناں جیہڑیاں ہیگیاں نیں، ساریاں کسے فرد دی ملکیت نہیں ہیگیاں، بلکہ ایہہ حکومت دی ملکیت نیں۔ مقامی لوکاں نوں اجتماعی طور تے ایہہ جیہڑی سرکاری زمین سی، اس توں مستفید ہون واسطے جیہڑے ہیگے نیں قانون، اوہ بنائے گئے، قانون سازی یعنی کیتی گئی۔ ایسٹ انڈیا کمپنی اور سکھاں دی دوسری جنگ وچ 1846 وچ انگریزاں نے پنجاب دے سکھاں نوں شکست دے دتی اور سکھاں تے بھاری جرمانہ وی عائد کیتا، جیہدی وجہ توں خالصہ سلطنت تباہ و برباد ہو گئی۔ سکھاں تے ایسٹ انڈیا کمپنی نے جو جرمانہ عائد کیتا، پر سکھ اس جرمانے نوں ادا نہ کر سکے اور ہرجانے دے عوض کشمیری جیہڑی ویلی ہے، اس ریاست نوں ایسٹ انڈیا کمپنی دے سپرد کر دتا گیا۔ کیونکہ کشمیر دی سرحداں جموں دے نال لگیاں سی اور کشمیر دے دوجے پاسے گلگت بلتستان دے کچھ علاقے سی اور جموں دے کنٹرول وچ وی سی۔ اس واسطے گلاب سنگھ نے لاہور دربار دے اتے جیہڑا عائد جرمانہ سی، اوہ ایسٹ انڈیا کمپنی نوں ادا کر کے 16 مارچ 1946 وچ جیہڑا نا اوہ امرتسر معاہدے دے ذریعے کشمیر نوں ایسٹ انڈیا کمپنی توں واپس لے کے ایہنوں جموں دے نال ملا دتا اور جموں کشمیر ریاست دی بنیاد رکھی۔ پنجاب دے زوال توں بعد گلگت بلتستان دے جیہڑے راجواڑے سی، اوہناں نے وی پنجاب دے وچ علیحدگی اختیار کر لئی، لیکن جموں کشمیر دے بانی مہاراجہ گلاب سنگھ نے مختلف جنگاں وچ جیہڑا نا اوہ دے ذریعے جیہڑا نا اوہ تمام جیہڑے رجواڑے سی، اوہناں تے اپنا اقتدار قائم کر لیا۔ اور اس طرح سابقہ پنجاب سلطنت دے تمام پہاڑی علاقے، کشمیر ویلی، جموں اور گلگت بلتستان نوں ریاست جموں کشمیر وچ شامل کر دتا۔ اس طرح اوہ تمام سرکاری زمیناں جو لاہور دربار یا سکھ حکومت دی ملکیت سی، اوہ تمام ریاستاں جموں کشمیر دی حکومت دی سرکاری زمیناں بن گئیاں۔ لیکن محکمہ مال دے ریکارڈ وچ ایہناں تمام سرکاری زمیناں دے ذریعے بدستور خالصہ سرکار دی اصطلاح استعمال کیتی جا رہی ہے۔ لہٰذا ہن سرکاری زمیناں دے وچ کسے قسم دی کوئی تعمیر دی اجازت نہیں سی۔ اس تفصیل نوں تحریر کرن دا مقصد ایہہ سی کہ لوکاں نوں ایہہ سمجھایا جا سکے کہ خالصہ سرکار پنجاب دی ملکیت زمین نہیں، بلکہ ریاست جموں کشمیر دی حکومت دی سرکاری زمین ہے، جنہے قانونی طور تے عوام نوں استعمال کرن دی اجازت دتی سی۔ ہن ادھا پنجاب پاکستان دا حصہ ہے تے باقی دا ادھا پنجاب کیونکہ بھارت دا حصہ ہے، اس بنیاد تے کل بھارت وی اوہناں زمیناں دے اتے بھارت دی ملکیت جیہڑا نا اوہ قرار دے سکدا ہے۔ ہن عوام توں ایہہ اپیل کردے ہاں کہ اوہ کسے وی قسم دے ابہام توں، مسئلے توں بچن واسطے جیہڑا نا اوہ ریاست جموں کشمیر دے قوانین تے مسئلے دے نال جیہڑا نا اوہ جڑ کے اپنے حقوق جیہڑے نیں نا اوہناں نوں محفوظ کر سکے۔ تہاڈی ملاقات ہوئے گی ہن اگلے ولاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔